اپنی والدہ دے نال سن. آپ دی والدہ آپ دی تقریباً 6 سال عمر سی. اس دوران والدہ مقام ابوا کے ساتھ چھوڑ گئیاں. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دادا امجد حضرت عبد المطلب آپ دا انتظار کر رہے سن کہ آپ مکے تشریف لے کے آئیں، کیونکہ نبی پاک علیہ السلام پہلے مکے تشریف لے کے آئے، پھر اس تو بعد اپنی والدہ دے نال اپنے ننہال گئے. اور عبد المطلب بے چین سن کہ میرا پوتا واپس آوے، میں یہ لاڈ لڑاواں. ہر دادے نو اپنے پوتے دے نال کھیلن دا او دے لاڈ لڑان دا بڑا ہی شوق ہوندا ہے. کہندے نا کہ پنجابی دی کہاوت ہے کہ توتے دی جان پنجرے اندر تے پوتے دی جان دادے اندر. اسی طرح آپ بڑے بے چین سن کہ میرا پوتا آوے تے میں اندر لاڈ لڑاواں، اور لاڈ کہنا لڑان کہ جڑا سارے بچے نال خوبصورت بچہ ہوئے، سارے حسینہ نالوں حسین و جمیل ہوئے. اس پیارے محبوب علیہ الصلوۃ والسلام کی اڈیق پہ کر رہے ہیں، انتظار پہ کر رہے ہیں کہ آپ تشریف لے کے آن تے میں آپ دے لاڈ لڑاواں. آپ انتظار کر رہے سن. آپ دی والدہ دے انتقال کو تقریباً 4 یا 5 دنوں تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام مکے تشریف لے آئے. اور حضرت عبد المطلب اس طرح انتظار کرتے سن. آپ مکے دے سردار سن، لوگ آپ دا انتظار کرتے سن، لیکن یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کی ذات ایسی ذات ہے کہ جدا انتظار مکے دا سردار عبد المطلب نہیں کر رہے. اور اتنے بے چین رہندے سن، بے چین رہندے سن. اور جس راہ والوں کوئی قافلہ آندا، اس قافلے والیاں کو بھی پوچھتے ہوتے کہ تاڈے وچ کوئی محمد نام دا بچہ ہے، کوئی آیا ہے. اس طرح دریافت کرتے سن اور راستے دے اندر بیٹھے رہندے سن. اور لوگ حضرت عبد المطلب نو کہندے ہوندے سن، عبد المطلب کدی کسی دی اڈیق دے اندر تینوں بیٹھیا نہیں ویکھیا، سارے تیرا انتظار کرتے نے. اسی خود یہ کوئی فیصلہ کرانا ہوئے لوگ اکٹھے کر کے پھر تیرا انتظار کرتے ہونے ہیں، لیکن کی بجائے کچھ دنوں تو کسی دی اڈیق دے اندر ہے، تیرے چہرے تے بھی پریشانی دے آثار نے. وجہ کی ہے کہ تو اس طرح پریشان کیوں رہتا ہے؟ انج لگتا ہے تو کسی دا جویں انتظار کرنا ہونا ہے. حضرت عبد المطلب فرمان لگے، میں اس راہ دے اندر تاں بیٹھنا وا، میرا پوتا محمد اس راہ تو گزرنا ہے، میں وہی اڈیق پیا کرتا. انہوں نے آخنا ایڈا ہی اہم ہے، ایڈا ہی اہم ہے، انہیں گھر بھی تے آ ہی جانا ہے نا، تو گھر بیٹھ کے انتظار کر لا. آپ فرمان دے نہیں، وہ کوئی عام بچہ نہیں ہے، وہ بچیاں دا بھی سردار ہے، اتنا حسین و جمیل ہے، تسی دیکھو گے تاڑی حیرت گم رہ جائے گی. نبی پاک علیہ الصلوۃ والسلام لوگاں نے ویکھیا سی، ادو ویکھیا سی جدوں آپ دی ولادت ہوئی سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام ادو اتنے حسین و جمیل سن. ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام دوبارہ جدوں مکے تشریف لے کے آئے، عبد المطلب نے ویکھیا تے آپ دے دل تے چہرے تے خوشی دے آثار آ گئے، بڑے خوش ہوئے. آپ سینے لگا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو روئے. اور جس طرح انسان اس چیز کی چاہت کرتا ہے، انتظار دے اندر ہوتا ہے، اور کچھ جدو انتظار دے اندر ہوئے تو پھر کچھ الفاظات بھی بولے جاندے نے، یار تو کتنے سیں، میں تیرا انتظار پیا کرتا سا، مینوں بڑی اڈیق سی. اس طرح دے الفاظ بھی بولے جاندے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دادے نے بھی بولے. نبی پاک علیہ الصلوۃ والسلام سینے نہ لگایا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پیار کی، محبت کیتا. اور باقی کس طرح کی زندگی گزاری. عبد المطلب آپ جتھے بیٹھتے ہوندے سن نا، اس جگہ تے کسی دی بھی ہمت نہیں ہوندی کوئی اوپرا بندہ آ کے بیٹھ جائے، یا برادری دے وچوں ہی کوئی آ کے بیٹھ دے. حتیٰ کہ جڑے پیٹ جائے خود دے سلب جائے بیٹے سن، وہ بھی اس نشست تے آ کے سی بیٹھتے ہوندے، ڈردے ہوندے سن. اتنی حیبت سی، اتنا روب سی آپ دا، اتنا دبدبا سی کہ کوئی بھی آپ کی مسند تے آ کے نہیں بیٹھتا ہوندا. لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام بلا دڑک ہو کے حضرت عبد المطلب دی نشست تے جا کے بیٹھ جانا، ایک لگا جانی، لیٹ جانا. لوگاں نے
بڑا ہی اس چیز دے اصرار کرنا اور روکنا کہ عبد المطلب تیری نشست تے کوئی آ کے بیٹھتا نہیں، حتیٰ کہ ساڑھے بچیاں دی جرت نہیں کہ تیری نشست تے کوئی آ کے بیٹھ جائے، جتھے تو بیٹھتا ہے اتھے کسی دی ہمت نہیں آ کے بیٹھ جائے، لیکن جدوں ایک بچہ آندا ہے تو خود اپنی جگہ چھوڑ دینا ہے۔ یہ وجہ کی ہے؟ نبی پاک علیہ السلام کا دادا بولا عبد المطلب کہنے لگا تانوں اس بچے دی شان دا نہیں پتا، تانوں ایک مظاہر ایک بچہ لگتا ہے لیکن ایک بچیاں دا بھی سردار ہے، لیکن میں دیکھتا پیا، میں اپنے ذہن دے مطابق جو سوچتا پیا ایک بڑا ہو کے بڑیاں دا بھی سردار بنے گا، بڑا ہو کے بڑیاں دا بھی سردار بنے گا، اتنا حسین و جمیل میرا پوتا ہے۔ لیکن جو اے دے ولادت دے وقت میں اثار ویکھے سن نا، جو ویکھے سن نا، مینوں انج لگتا ہے جے میں نبیاں دا بھی سردار ہوں۔ حضرت عبد المطلب آپ دے نال زندگی گزاری، وقت آ گیا آپ دا دنیا کو جان والا، تے آپ نے نا اپنے سارے بچے نو کٹھے کیتا، اپنی بیٹیاں نو کٹھا کیتا، قبیلہ سارا آ گیا بیٹھ گئے، تے عبد المطلب آپ فرمان لگے کہ میں اس دنیا تو جا رہا ہوں، اس غم دے اندر بچے روئے، پھر آپ نے خود بھی فرمایا میں اس دنیا تو جا رہا ہوں، میرے واسطے رویا جائے، میرے واسطے رویا جائے۔ ایک گل یاد رکھنا، نبی پاک علیہ السلام نے میت دے رون تو منع نہیں فرمایا، رون تو منع نہیں فرمایا، اے جڑا پٹنا ہے نا اس تو منع فرمایا، فرمایا کہ جدوں تاڑا کوئی مردہ اس دنیا تو چلا جائے، جان نکل جائے جس انسان دی، او دے سامنے آنسو بہائے جان، لیکن آہو زار نہ کیتا جائے، چیخیا نہ جائے، اپنے سر نو نہ پیٹیا جائے، اپنے سینے نو نہ پیٹیا جائے، اپنی رانا نو جنہاں نو لتاں کہندے انہاں تے ہاتھ نہ مارے جان۔ نبی پاک علیہ السلام نے منع فرمایا۔ نبی پاک علیہ السلام دا اپنا صاحبزادہ حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا تو چلے گئے، نبی پاک علیہ السلام کی اکھاں چوں آنسو آ گئے، صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ تسی تے منع فرمایا، فرمایا میں زور کے چیخ مار کے اپنے آپ کو پٹن تو منع فرمایا ہے، لیکن غم دے اندر آنسو نکل جان اس تو منع نہیں فرمایا، رون تو منع نہیں فرمایا۔ ہاں اپنی میتاں تے اسیں رو سکتے، آنسو بہا سکتے ہیں، لیکن آہوزاری کرنا جس طرح کہ اجرواز اونچی اونچی زیادہ رونا اس تو منع فرمایا ہے، اس تو منع فرمایا ہے۔ بہرحال حضرت عبد المطلب بھی کہنے لگے کہ میری جان دے غم دے اندر رویا جائے، سارے روئے لیکن ایک بیٹی نہ روئی، ایک بیٹی نہ روئی۔ دوسرے پراواں نے پوچھا کہ ہمشیرہ تو کیوں نہیں رو رہی؟ کہنے لگی کہ میرا ابا زندگی ہی اتنی اعلیٰ گزار کے چلا گیا ہے، مینوں اس تے غم نہیں ہے، مینوں اس تے غم نہیں ہے، بیٹیاں غم تندر، لیکن ایک لوگاں نو دکھان واسطے، لوگاں نو دکھان واسطے سیرت النبی صلی اللہ علیہ وسلم اس کتاب دے اندر اور طبقات ابن سعد دے اندر یہ الفاظ موجود ہیں کہ جی آپ دی بیٹی نے جو یہ آکھیا کہ میں اس وجہ تو نہیں رو رہی کہ میرے ابے نے زندگی دنیا تے بہتر گزاری ہے، بہتر گزاری ہے، کہ جنہ دی زندگی بہتر گزری ہوئے یقین جانو انہوں نے خود بھی غم نہیں ہوتا، جنہ دی زندگی اچھی گزری ہوئے اور پھر موت دے کولو بھی نہیں ڈر دے، کیوں؟ انہوں نے زندگی اچھی گزاری ہے، زندگی اچھی گزاری۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر ایک صحابی آگے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منو موت تو بڑا ڈر لگتا ہے، حدیث مبارکہ دا مفہوم ہے، عرض کی تھی یا رسول اللہ موت تو بڑا ڈر لگتا ہے، نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے رب دی راہ دے اندر خرچ کریا کر، اللہ دی راہ دے اندر خرچ کریا کر۔ اور صحابی رسول گھر گئے، گھر جا کے کچھ مال لے آئے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ، نبی پاک علیہ السلام دی بارگاہ چ لے کے عرض کی تھی یا رسول اللہ میں اللہ دی راہ دے اندر تاڑے ہاتھ دینا، تسی جتھے چاہو دین تے خرچ کر سکتے ہو۔ نبی پاک علیہ السلام نے قبول فرمایا۔ کچھ ہی دنوں تو بعد وہ صحابی پھر واپس آئے، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن مینوں موت تو بھی نہیں ڈر لگتا، اگے تو بھی زیادہ میرے کو مال جمع ہو گیا، مینوں ہن
موت تو بھی ڈر نہیں لگتا، جنہوں زیادہ مال میرے کو جمع ہو گیا ہے، ہن میری حسرت رہندی ہے کہ میں کدوں جا کے اپنے خدا نو ملاں، میں کدوں جاواں اپنے رب العالمین دی بارگاہ دے اندر چلا جاواں۔ عرض کرتے ہیں یا رسول اللہ مینوں ہن ڈر نہیں لگدا، موت تو بھی ڈر نہیں لگدا، کیوں میری ہن خواہش ہے کہ میں اپنے رب دی بارگاہ تے جاواں۔ صحابی رسول فرماندے نے کچھ دن بعد پھر آیا، عرض کی یا رسول اللہ مال قبول کرو، اللہ تعالیٰ مینوں بہت زیادہ مال عطا فرمائی جا رہا ہے۔ کچھ دن گزرے نا، صحابہ فرماندے نے او بندہ او صحابی اس دنیا تو چلا گیا، لیکن اسی او دا چہرہ جدوں ویکھیا نا، چہرے تے مسکراہٹ انج پیا لگدا ہے جویں زندہ لمحہ پیا ہویا ہے، زندہ لیٹیا ہویا ہے۔ میرے دوست، میرے عزیز، میرے محترم، جنہاں نے زندگیاں اچھیاں گزاریاں ہون، اللہ تعالیٰ انج انعام و اکرام عطا فرماندا ہے، انج انعام عطا فرماندا ہے۔ اپنی زندگیاں بہتر کرو، یقین جانو اس دنیا تو بھی نہیں ڈر لگے گا، قبر تو بھی نہیں ڈر لگے گا، کل محشر دے میدان تے جائے گا، اللہ دا پیارا محبوب خود آکھے گا میرا امتی آ گیا، میرا امتی آ گیا۔ اس طرح دے احوال ہون گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دادا اس دنیا تو چلے گئے، ہن باقی جڑی زندگی آپ نے گزاری، اور مفسرین فرماتے ہیں کہ حضرت عبد المطلب نے ابو طالب آپ دے بیٹے سن، انہاں دی ڈیوٹی لگائی کہ اگے تسی انہاں دی دیکھ بھال کرنی ہے، انہاں دی پرورش کرنی ہے۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام حضرت ابو طالب دے کول آ گئے، آپ کی کفالت دے اندر رہن لگ گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے زندگی دا قصہ اپنے چاچے دے نال بھی گزاریا، ابو طالب دے نال، اپنے چچا ابو طالب دے نال بھی گزاریا ہے۔ ایک مرتبہ ایسا ہویا کہ ابو طالب چونکہ تاجر سن تے آپ تجارت کرنے واسطے ملک شام گئے نا، جان لگے تے آپ اپنے بھتیجے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عرض کرن لگے کہ پتر میں ہن چلا واں تے ایتھے دھیان نہ رہی، میں جا رہا ہاں تے تو ایتھے خیال نہ رہی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام کی اکھاں پاکاں چوں آنسو آ گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ چچا اس دنیا تے تیرے تو علاوہ میرا ہور ہے کون، تیرے تو علاوہ میرا ہے کون، لہٰذا مینوں بھی نہ لے کے جاؤ، مینوں بھی نہ لے کے جاؤ۔ لیکن ابو طالب کہنے لگے نہیں وہ سفر زیادہ ہے، تو تھک جائے گا، تھکاوٹ ہو جائے گی، بیمار ہو جائے گا، بڑیاں پریشانیاں راستے دے اندر آندیاں نے، تو لہٰذا اتنے ہی رہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عرض کی تھی چاچا اگر اج میرا ابا ہوندا نا مینوں بھی سفر تے نال لے کے جاندا، اج میرا باپ زندہ ہوندا مینوں بھی سفر تے نال لے کے جاندا۔ اینی گل سنی نا تے ابو طالب عرض کرن لگے کہ تسی میرے نال ہی چلو۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو طالب دے نال گئے، قافلہ تیار ہو گیا، ملک شام کی طرف سفر شروع ہو گیا۔ سفر کردیاں نا ریگستان دے اندر ایک آیا عیسائیاں دا عبادت گاہ آئی، تے اوتھے ایک راہب بڑی دیر تو اوتھے بیٹھا ہویا ہے، بڑی دیر تو بیٹھا ہویا ہے، تے او راہب اپنے گھر دی چھت تے کھڑا ہو کے انتظار کردا ہوندا سی قافلے کسے دا، کوئی قافلہ آوے، اور اس نے اپنی کتاباں دے اندر یہ بھی پڑھیا سی کہ اس جگہ تو آخر الزمان نبی گزر کے جائے گا، آخر الزمان نبی گزر کے جائے گا۔ راہب اپنے گھر دی چھت تے کھلوتا ہویا تے بڑا حیران ہے، بڑا حیران ہے۔ وہ راہب جنہیں کدی کسی قافلے والے نے بلایا نہیں، کسی قافلے والے نے کچھ کدی آکھیا نہیں، اور راہب نیچے اتریا تے قافلے والے نے کہن لگا قافلے والے ہو اج دا کھانا تاڈا میرے والے۔ وہ قافلے والے بڑے حیران ہوئے کہ پہلے کدی نہیں آکھیا کہ تاڈا کھانا میرے والے، کدی کسی نے بلایا نہیں، پہلے بھی سفر کرتے ہیں اینی دیر تو ایتھے رہ رہے کلیسے دے اندر، لیکن کدی سانوں دعوت نہیں دیتی، لیکن اج کی ہے اگر اینو آکھے بھی آرام کرنا ہے تو یہ کہہ دیندا نہیں نہیں تاڈے واسطے نہیں بنایا، تسی اگے جا سکتے جے۔ لیکن اج اس راہب نو کی ہو گیا ہے، وہ لوگ بیٹھ کے اتھے، راہب کہن لگا کہ سارے قریب قریب ہو جاؤ، سارے قریب قریب ہو جاؤ۔ جدو سارے قریب قریب ہو گئے نا تے جدی اڈیک دے اندر سی او نظر نہیں سی آ رہا، نظر نہیں سی آ رہا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اوپروں تو دیکھ لیا چھت تے، لیکن نیچے جدو آئے نا تو انہوں نے کہا قریب قریب ہو جاؤ۔ سارے قریب قریب ہوئے نا تے کہن لگا وہ تاڑے اندر ایک بچہ سی وہ کتے ہے، تاڑے اندر ایک بچہ سی وہ کتے ہے۔ کہنے لگے اسی وہ درخت دے نیچے اس نو بٹھا کے آ گیا تاکہ ساڑھے سازو سامان دی رکھوالی کرے، دیکھے اس نو
کہنے لگا کہ تانوں یہ اگر دعوت دیتی ہے نا کھانے دی تو صرف محض خود ہی وجہ دیتی ہے، کھانے دی دعوت اگر تانوں دیتی ہے تو محض اس بچے دی وجہ تو دیتی ہے، لہٰذا جنی دیر تک انہیں نہیں آنا تو میں کھانا بھی شروع نہیں کرانا۔ انہاں چ ایک گیا جا کے نبی پاک علیہ السلام کو لے کے آیا نا تے اس راہب دے کولوں سارے پوچھتے نے راہب دستے سی وجہ کی ہے، بچے ہور بھی ساڈے نال آندے نے، بچیاں نے سفر بھی کیتا ہے، لیکن وجہ کی ہے کہ تو سانوں دعوت دیتی ہے اس بچے دی وجہ تے، اس بچے دے اندر خاصیت کی ہے۔ راہب بول کے کہندا نانا ان دی خاصیت پوچھ رہے ہو، اے تے عظمتاں والا شانہ والا ہے، لیکن میں دیکھ رہا ہاں کہ بہت زیادہ توپ ہے، لیکن جدوں تسی آ رہے جے تاڈے ساریاں دے اوتے توپ ہے، لیکن اے دے اوتے ایک بدل دے ٹکڑے نے سایہ کیتا ہویا ہے۔ میں دیکھیا ہے، میں اپنی کتاباں دے اندر پڑھیا ہے کہ آخر الزمان نبی ایتھوں گزرے گا، میں اے دے اندر نشانیاں ویکھیاں نے، میں ویکھیا ہے کہ در و دیوار اور جتنے بھی درخت نے چرند نے جتھوں جتھوں گزر دے ان اسلامیہ پیش پہ کر دینے۔ اے بچہ کوئی عام بچہ نہیں ہے، جتھوں جتھوں گزر ہے وہ ساریاں چیزاں انہاں نوں سلام پیا کر دیا نے۔ محض تاڈی نظر دے اندر اے بچہ ہے، لیکن جدوں اس نے بڑا ہو جانا ہے اللہ تعالیٰ نے نبیوں دا سردار بنا دینا ہے۔ تاڈی نظر دے اندر ہے محض بچہ ہے، لیکن اللہ تعالیٰ نے نبیوں دا سردار بنانا ہے۔ میں سنیا ہے، میں دیکھیا ہے، کتاباں دے اندر پڑھیا ہے، آخر الزمان نبی بچپن دے اندر بھی بڑا سنا ہے، بچپن دے اندر حسن نبی ہوتا ہی سونا ہے، لیکن تیرے میرے محبوب علیہ السلام کی شان وراء البراء ہے۔ نبی پاک علیہ السلام کی شانہ وراء البراء نے کہ نبی پاک علیہ السلام جو کول آگے او دے کول آگے بیٹھ گئے نا، اس راہب نے کی کیتا نبی پاک علیہ السلام دی پیشانی کو کپڑا ہٹایا، دیکھیا مہر نبوت لگی تو اس مہر نبوت میں چوم کے نبی پاک علیہ السلام کا ہاتھ پکڑ کے کہنے لگا کاش کہ جدو تسی اعلان نبوت کرنا ہے ادو میں زندہ ہوندا، میں تاڈے ہاتھ تے کلمہ پڑھ کے پہلا مسلمان میں بننا سا۔ کاش میں آپ دے وقت دے اندر جدو آپ نے اعلان نبوت کرنا زندہ ہوندا۔ نبی پاک علیہ السلام دا اے حسن ویکھ کے، نبی پاک علیہ السلام دی چال ویکھ کے، گفتار ویکھ کے، وہ ساڈے نبی دا تذکرہ تے پہلیاں کتاباں دے اندر بھی ہے۔ نبی پاک علیہ السلام نے شانہ کلیاں قرآن دے اندر نہیں، قرآن دے سارا نات دا نات ہے، لیکن اللہ جل شانہ نے سارے نبیاں نو نبی پاک علیہ السلام نے اطلاع دیتی اور میرا آخر الزمان نبی آنا ہے تو وہ دی پیروی کرنی ہے۔ ہر نبی آیا نبی پاک علیہ السلام دے بارے دس کے گیا ہے۔ قصہ مختصر ہن او راہب کہن لگا کہ انج کرو تسی اگے نہیں جانا، اگے جاؤ گے تے عیسائیاں نے انہاں نو معاذ اللہ قتل کر دینا، تسی واپس چلے جاؤ۔ جدوں حضرت ابو طالب نے اینا دیکھیا نا تے واپس آ گئے۔ قصہ مختصر نبی پاک علیہ السلام دی جوانی گزر رہی ہے، نبی پاک علیہ السلام دا بچپن گزریا، ہن آ گئی جوانی، جدے بارے اللہ تعالیٰ قرآن دے اندر ارشاد فرماندا ہے لعمرک سونیا تیری جوانی دی قسم ہے، سونیا تیری جوانی دی قسم ہے۔ پر نبی پاک علیہ السلام دی جوانی دی قسمہ اللہ دا قرآن پہ خود اٹھا رہا ہے۔ نبی پاک علیہ السلام جوان ہوئے نا تے آپ دا لقب چونکہ مشہور و معروف سی، غیر بھی ماندے سن کہ نبی پاک علیہ السلام صادق الامین نے، صادق الامین نے، اور آپ دے کول ایمانتاں بھی رکھ کے جاندے سن۔ ہن وقت آیا جدوں آپ دی عمر تقریباً 20 تو 25 سال دے درمیان ہوئی نا، اس وقت حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ چونکہ تجارت دا کام کر دیا سن تو مکے دے اندر سب تو زیادہ امیر اور رئیس آپ ہی سن۔ نبی پاک علیہ السلام دی پھپھی چونکہ انہاں دے گھر انہاں دے بائی دے نال ویر دے نال انہاں دی شادی ہوئی سی، تے نبی پاک علیہ السلام دی پھپھی جڑی سی تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دی اے پرجائی لگدی سن، بھابی لگدیاں سن۔ تے نبی پاک علیہ السلام دا تذکرہ کرنا، نبی پاک علیہ السلام دی پھپھو نے تے کہنا خدیجہ جڑا تو میرا بھتیجا ویکھے نا بڑا ہی سونا ہے، اینا کتے سونا ہے نا، اینا کتے سونا ہے، جڑا انہوں ویکھدا ہے نا تے ویکھدا ہی رہ جاتا ہے،
جڑا انہوں ویکھدا ہی رہ جاندہ ہے، اتنا حسین و جمیل ہے، اتنا حسین و جمیل ہے۔ لہٰذا گلاں کرنیاں، گفتگو کرنیاں، تے ایک دن نا حضرت خدیجہ کہن لگیاں کہ میں نا تجارت واسطے اپنے بڑے سارے خدام نو بھیج دیاں، لیکن وہ بچوں خیانت بھی کر جاندے نے، ڈنڈی مار جاندے نے، تے مینوں کوئی انج دا بندہ نہیں لبدا پیا کہ جنوں میں بھیجاں او جا کے کر کے آوے تجارت کر کے آوے تے جڑا منافع ہوئے میں اس نو دیاں، لیکن ایداں دا مینوں خسارہ منظور نہیں۔ تے نبی پاک علیہ السلام دی پھوپھی کہن لگی لے گل ہی کوئی نہیں، تو میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم نو بھیج، انہوں بھیج، تیرے مال دے اندر اضافہ بھی ہوئے گا، تیرے مال دے اندر اور اضافہ ہو جائے گا، تو ویکھدی رہ جائے گی۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ دے اندر پیغام آیا، آپ نے فرمایا کہ اگر میرا چاچا اس چیز دی اجازت دے تو پھر میں تجارت کرنی ہے، پھر میں جاواں گا۔ نبی پاک علیہ السلام نے انہی گل کیتی، آپ دے چاچا ابو طالب دے کول اے پیغام آیا نا، تے ابو طالب کہن لگے کہ پتر انج کر، تجارت کر لے، اپنے مالی حالات بھی کچھ ٹھیک نہیں ہے، تو لہذا تو تجارت کر کے آ، پھر آپاں باقی سلسلہ ویکھتے یا غلط کر کے آ۔ نبی پاک علیہ السلام تیار ہو رہے ہیں، نبی پاک علیہ السلام نے اپنا غسل کیتا، پھر نبی پاک علیہ السلام نے اپنے تنے اطہر تے کرتا پہنیا، اور اس کرتے نو کسے نے اپنے رنگ دے اندر لکھیا ہے، نبی پاک علیہ السلام نے کرتا پہنیا ہے، اور عاشق تے عاشق ہوندے نے، اے کرتے اور عاشق دا مناظرہ ہے۔ اور کرتا کہتا کہ میں ایویں نہیں پہنچیا، تے ساڈے استاد اکثر علامہ قاسم حسان صاحب اکثر پڑھتے ہیں، تے میں بھی تمہیں سناواں گا، اگر یہ ذوق ہے، شوق ہے، پیار محبت پریم پرید نہ بیٹھے تو سبحان اللہ کو ذرا، کہ جانور پیدا ہوئے تیری وفا کے واسطے، جانور پیدا ہوئے تیری وفا کے واسطے، یہ چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے، یہ کھیتیاں سرسبز ہیں تیری رضا کے واسطے، یہ سب جہاں تیرے لیے تو خدا کے واسطے، یہ سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے۔ قبر میں سرکار آئیں تو قدموں میں یوں گروں، گر فرشتے مجھ سے پوچھیں تو ان سے میں یوں کہوں کہ میں پائے ہیں مصطفیٰ سے، اے فرشتوں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے، مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے۔ کہنا نبی پاک علیہ السلام واسطے میں اتھے مر کے پہنچیا۔ اگے سنو کی کہندا ہے کہ کرتا ویکھ سجن دے گل وچ، عاشق مر جاون، تن محبوب دے لگا رہندا، ہر دم کھارا کھاون، کہندے ساڈے نالوں چنگیاں اے روئی دیاں تاراں، جیڑیاں تن محمد دے لگ کے تے لٹن موج بہاراں، جیڑیاں تن محمد لگ کے تے لٹن موج بہاراں۔ عاشق کرتے جد اے گل سن لی، کرتے اے علایا، او بے سمجھو اے راز محبت تانو سمجھ نہ آیا، بے سمجھو اے راز محبت تانو سمجھ نہ آیا۔ ہستی تو میں پستی ملی ہاتھ کسان دے آکے، ہستی تو میں پستی ملی ہاتھ کسان دے آکے، حل اس میرے اوپر چلایا وچ زمین دبا کے، پانی پریم کنویں دا پیتا، میرل مٹی پیتا، اے مٹی نال مٹی جد ہویا، ہستی جد گوائی، پھر محبت زندہ کیتا میں نئی حیاتی پائی، پھر محبت زندہ کیتا میں نئی حیاتی پائی، پھر پتے شاخاں ظاہر ہویاں، پھر میں کپا دا ٹینڈا بنیا، بن کے پھر کپا دا ٹینڈا میں جوبن وچ تنیا، چن کے پھر سوانیاں مینوں، جھاڑیاں نال جھمبیا، چھڑیاں نال پیاں جد مارا، تے لولو میرا کمبیا، عشق ویلنے وچ ویل کے مینوں، روئی میری جھاڑی
ओए तकले तार खिची तंद मेरी, तकले तार खिची तंद मेरी, ते मैं दुख नहीं झल्ले थोड़े, इथों जद खलासी पाई हथ कस्बी ते आया, उन्होंने ताना तनया मेरा ते खड्डी ऊपर चलाया, वांग पिंडा सतांदा हाथ, फिर मैं कपड़ा बनया, हजे न छुट्टी जान अजाबों, इश्क सियापा चढ़िया, फिर दिता मैनू हक दर्जी दे, उसने कैंची पाई, बंदोबंद वत कीता मैनू, ऊपर मशीन चलाई, वो इतने दुखड़े सह के यारो, इतने दुखड़े सह के यारो, ता मैं रुतबा पाया, कुर्ते दी मैं सूरत बनया, मैनू तन मुहम्मद लाया, कुर्ते दी मैं सूरत बनया, मैनू तन मुहम्मद लाया। जदों आए अशार ये सारा कुछ कुर्ते ने सुनाया ना, तो फिर अगे आशिकी कहते हैं कि रो रो के जद हाल सी अपने खोले, रो रो के जद हाल सी अपने खोले, ओए गिरिया जारी करके आशिक, नाले फाड़ के कपड़े बोले, ओए सजदा करना हो तो यूं कर के सर सजदे में झुका, ये सर खुदा के वास्ते, दिल मुस्तफ़ा के वास्ते, ये सर खुदा के वास्ते, दिल मुस्तफ़ा के वास्ते, ये सब जहां तेरे लिए, तू खुदा के वास्ते, तू खुदा के वास्ते। जुल्फ देखी है कि नजरों ने घटा देखी है, जुल्फ देखी है कि नजरों ने घटा देखी है, लुट गया वो जिसने मुहम्मद की अदा देखी है, लुट गया वो जिसने मुहम्मद की अदा देखी है। नबी पाक अलैहिस्सलाम तैयार हो के अज जब बच्चा बाहर जावे ना, बाहर कंट्री के अंदर दुबई चले जाए, इटली चले जाए, कितने भी चले जाए, इंग्लैंड चले जाए, तो घर वालों बड़ा शौक होंदा है साडा बच्चा कमाई करने वास्ते जा रहा है, तो लेकिन कई विच फिर ऐसे भी होंदे ने कि जिन्होंने दुख होंदा यार साडे तो जुदा हो रहे हैं। खास करके वालिदैन इस चीज़ से बड़ा गौर तफक्कुर करते हैं कि साडा बच्चा दूर जा रहा, साडियां अखां तो ओझल हो के जा रहा है, लेकिन कई शौक होंदे ने साडा वीर कमाई करने वास्ते जा रहा है। बहरहाल नबी पाक अलैहिस्सलाम चले ना, तो आप दियां अखां दे अंदरों आंसू आ गए, अखां दे अंदरों आंसू आ गए, तो आप दी फुफी ने पूछया, चाचा जी ने पूछया, पुत्र मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम क्यों पे रो रहे थे, क्यों पे रो रहे थे? यकीन जानो जो नबी पाक अलैहिस्सलाम ने जुमले बोले ने ना, अगर सीने के अंदर दिल होवे तो ये जुमले बड़े आला ने। अज बंदा MPA MNA MPA बन जाए ना, तो वालिदैन बड़े खुश होंदे ने, बड़े खुश होंदे ने। नबी पाक अलैहिस्सलाम को पूछा गया, हुजूर तुसी क्यों रो रहे जे? अर्ज करते ने, फरमाते ने कि काश कि अज मेरी माँ जिंदा होंदी, काश के अज मेरी माँ जिंदा होंदी, मेरा बाप जिंदा होंदा, अज इस तरह मैं जा रहा वेख के कितना खुश होंदे, मैं जा रहा वेख के कितना खुश होंदे। कईयां दे माँ बाप टुर गए ने, लेकिन अल्लाह ताला ने इतना उरूजो तरक्की अता फरमाई है, इतना उरूजो तरक्की अता फरमाई है, इतना पैसा अता फरमा छड़िया कि गड्डियां दियां गड्डियां खरीद सकते ने, बहुत कुछ खरीद सकते ने, लेकिन जो वक़्त वालिदैन नूं वखांदा सी उस वक़्त के अंदर वालिदैन चले गए, उस वक़्त के अंदरों वालिदैन चले गए। लेकिन अज दिल के अंदर हसरत होंदी है, यार काश वालिदैन जिंदा होंदे। सब तो ज़्यादा खुशी वालिदैन होंदी, बच्चा तरक्की करे, बच्चा तरक्की करे तो खुशी किन्हां नूं होंदी है? तुसी भी वालिदैन बनना है, बाप बनना है, शादियां होनियां ने, अल्लाह ताला ने औलाद देनी है, लेकिन कुछ ऐसे भी नहीं है वड्डियां वड्डियां जॉबां ते बैठ गए ने, बड़े बड़े मनसब ते बैठ गए ने, लेकिन दिल के अंदर हसरत ही होंदी है यार माँ होंदी तो कितना खुश होंदी, बाप होंदा तो कितना खुश होंदा। अज मैं भी इस मनसब ते बैठा ना, बाप नहीं माँ नहीं, लेकिन मेरे दिल के अंदर भी हसरत होंदी कि यार काश मेरी माँ जिंदा होंदी, मेरा बाप जिंदा होंदा, मेरा ये सब कुछ वेखदा। मदरसियां दियां फट्टियां ते बैठ के 8-8 घंटे बैठ के अपने इन्हां पैरां ते बैठ के बंदा जो इतनी कोशिश करके इत्थे पहुँचता है ना, तो वो अंदर बड़ी मेहनत होंदी है। असी ये वेखते हैं कि यार ये छोटा जिहा है तो इत्थे आके बैठ गया,
یہ کوئی کتے وڈے منصب تے پہنچے ہیں نا تو پیچھا بیک گراؤنڈ تے دیکھا جائے نا یار وہ اتنے آیا تو کنج آیا ہے، اتنے پہنچے ہے تو کنج پہنچے ہے، پیچھے زندگی دا راز کی ہے، انہیں پیچھے کنیاں مصیبتاں چلیاں نے، کنیاں آفات چل کے پھر وہ آیا ہے، لیکن ایسی اس چیز نہیں سوچ دے۔ میں اتنا عرصہ مدرسے دے اندر بھی گزاریا ہے، ماں جان سن مدرسے بھیجتے سن جائیدہ سی، لیکن کسی ٹائم کوتاہی بھی ہوندی سی۔ اج اتنے پہنچے ہیں، دل دے اندر حسرت بھی ہے یار کاش ماں زندہ ہوندی، باپ زندہ ہوندا، میرا یہ منصب ویکھدا۔ او وقت بھی میں جاندا کہ جدوں میں او اتنے بیٹھ کے جو میری تقریر سننا ہوندا سا، لیکن تعز من تشاء و تذل من تشاء، ھذا من فضل ربی، اے میرے رب دا فضل ہے، یہ میرے رب دا فضل ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کاش میری ماں زندہ ہوتی، کاش میری ماں زندہ ہوتی۔ بہرحال اللہ تعالیٰ جل شانہ سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام کی سیرت صورت عمل دی توفیق عطا فرمائے۔